بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نال نال شروع جڑا حدو مہربان بہت رحم والا ہے۔ واللیل اذا یغشا، قسم رات دی جدو کج لوے۔ والنہار اذا تجلا، تے دن دی جدو چانن کرے۔ وما خلق الذکر والانثى، تے او دی جو اس نر تے مادہ پیدا کیتے۔ ان سعیکم لشتی، بے شک تاڑی پاجناس ضرور وق وق ہے۔ فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى، پھر پر جنہیں اللہ دی راہ دیتا تے نافرمانی تو ڈردا رہا، وَصَدَّقَ بِالْحُسْنَى، تے انہیں سب تو چنگی گل نو سچ منیا۔ فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى، پھر اسی چھیتی او دے لئی فراخی دا رستہ آسان کر دیاں گے۔ وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَى، تے رہا جنہیں بخل کیتا تے بے پرواہ رہا۔ وَكَذَّبَ بِالْحُسْنَى، تے انہیں سب تو چنگی گل دا انکار کیتا۔ فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى، پھر اسی او دے لئی چھیتی اوکھی راہ دی سہولت دیاں گے۔ وَمَا يُغْنِي عَنْهُ مَالُهُ إِذَا تَرَدَّى، تے او دا مال او دے کسے کم نہیں آوے گا جدو او دوزخ وچ ڈگے گا۔ إِنَّ عَلَيْنَا لَلْهُدَى، بے شک ساڈے ذمے یقیناً رستہ دسنا ہے۔ وَإِنَّ لَنَا لَلْآخِرَةَ وَالْأُولَى، تے بے شک آخرت تے دنیا یقیناً ساڈے اختیار وچ ہے۔ فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّى، سو میں تانوں لاٹا مار دی آگ تو ڈرا دیتا ہے۔ لا يصلاها إلا الأشقى، او دے وچ وڈے بدبخت تو سوا کوئی نہیں وڑے گا۔ الذي كذب وتولى، جن نے چٹلایا تے منہ موڑیا۔ وسيجنبها الأتقى، تے چھیتی وڈا متقی او دے تو لمبے ہوئے گا۔ الذي يؤتي ماله يتزكى، جڑا اپنا مال دیندا ہے پاک ہون لئی۔ وما لأحد عنده من نعمة تجزى، حالاں او دے تے کسی دا کوئی احسان نہیں جدا بدلہ دیتا جاوے گا۔ إلا ابتغاء وجه ربه الأعلى، پر اپنے سب تو برتر رب دی رضا لبدیاں ہویا۔ وَلَسَوْفَ يَرْضَى، تو یقیناً اگوں او راضی ہو جائے گا۔